کیتا اسلام تو میں نہ واقف ہم تے پہلے تا میں حضور دیاں گلاں سندا ہم کہ حضور اے گلاں انج کریندے ہن انجری تے بچہ نال پیش آنے ہن ان جواناں نال پیش آنے ہن ان بڑھڑاں نال پیش آنے ہن ان اپنا نال پیش آنے ہن ان پرایاں نال پیش آنے ہن یہ ساریاں گلاں پہلے تا میں سنی ہویاں ہن لیکن جس ٹائم میں ترائے دیہاڑا قید وچ گزاریاں ہن بس انہاں ترائے دیہاڑاں دے وچ میں ساریاں گلاں دیکھ چکا ہوں کہ اللہ دے پیارے محبوب علیہ السلام کیڑے اخلاق دے نال کیویں تے لوگاں دے نال پیش آندے ہیں۔ تب برادران محترم اللہ دے پیارے محبوب علیہ السلام ہر بندے دے نال اپنا پرایاں دے نال اخلاق دے نال پیش آون والی ذات ہیں اور اللہ دے پیارے محبوب علیہ السلام نے بار بار امت مسلمانوں یہ درس دیتا ہے یہ سبق دیتا ہے کہ اگر تساں چاہتے ہو اپنی قبر نو بڑھاونا چاہتے ہو اپنے معاشر نو بڑھاونا چاہتے ہو تو وقت ہے مومنو اپنے اخلاق نو اچھا کر گیا سبحان اللہ۔ تو اللہ دے پیارے محبوب علیہ السلام نے سکو بار بار یہ درس دیتا بار بار سبق پڑھایا کہ تساں زندگی اگر اپنی بناونی ہے تو اپنے اخلاق نال بناونی ہے کیونکہ انسان جو بھی عمل